ایہہ کیا مسئلہ ہے؟ میرا کھوتا گھر ہے بھرجائی۔ توں نکل باہر بس۔ نہیں، کیوں کریندے پئے بھرجائی؟ نکل باہر۔ پتہ نہیں کتھوں، چل، ساڈے کول نہیں رہنا توں۔ تیری خدمت میرے کول نہیں ہونی۔ بھرجائی، ایہہ کیا مسئلہ؟ پنکی، پنکی، ایتھے کی کر رہی ہیں؟ ایہہ پھل توں پٹ پٹ کے سٹ رہی ہیں، سارے پھل ضائع کریندی پئی ہیں۔ پھر تینوں کی ہے؟ ایہہ کی ہے، اتنا غصہ کریندی پئی ہیں؟ او دسو تاں سہی۔ گل ایہہ صاف، میرے کول تہاڈے اپاہج بھرا دی نہیں خدمت ہوندی بس۔ میرے بھرا دی خدمت نہیں ہوندی؟ جی بالکل۔ اس تینوں کی آکھیا؟ بس مینوں نہیں پسند، اوہنوں کڈھو باہر۔ پہلا اس نوں کڈھ دئیے گھر چوں؟ ہاں، کڈھ دے اوہنوں باہر بس، ورنہ میں جا رہی ہاں۔ او اس طرح نہ کر، چھوٹا بھرا اے، اس طرح نہ کر توں۔ میرا بھائی اے پیا۔ نہیں، بس اوہنوں کڈھو باہر۔ او اس طرح نہیں ہو سکدا، بھائی اے چھوٹا، اوہنوں گھر ہی رکھنا اساں۔ اوہدی لت ہیگی نہیں، اوہدی خدمت اسی کروں؟ میرا بھائی تینوں آہدا کے، او تاں مینوں دس نا، گل تاں دس نا پہلے۔ کچھ کہوے نہ کہوے، بس اوہنے نہیں رہنا ایتھے۔ او، میں تاں بھائی دے بارے اتنا سوچ ہی نہیں سکدا، جیہدے بارے توں گلاں کریندی بیٹھی ہیں۔ تے نہیں رہنا نا اوہنے ایتھے بس، یا پھر او رہوے گا یا پھر میں رہواں گی۔ تینوں پریشانی کی ہے بھئی؟ بس میں نے تیرے بھائی نوں گھر نہیں رکھنا، میں تاں بہت پریشان ہو گئی ہاں۔ اوہنوں ایتھوں گھروں کڈھو، اپنی بھیناں دے کول جاوے۔ میں ایسا سوچ ہی نہیں سکدا، میرا ہک بھائی ہے۔ اگر ہن توں بھائی رکھنا نا، تیری پکی ہے؟ ہاں، پکی ہے۔ ٹھیک ہے، میں اس گھر وچ نہیں رہواں گی۔ او میری گل تاں سن پنکی۔ میں تے اس توں بڑا تنگ ہو گیا، اس تاں مینوں برباد کر کے رکھ دتا۔ میرے بھرا ہک دے پچھے پے گئی ہے۔ ہک بھرا ہے میرا تے اوہدے پچھے پے گئی۔ میں تاں بڑا ذلیل ہو گیا اس رن توں۔ اس رن نوں کوئی عقل نہیں، کوئی عقل نہیں۔ میرا معذور بھرا ہے پیا، اس نوں وی گھر نہیں رہن دیندی۔ اوہنوں میرے توں بغیر کوئی سہارا ہی نہیں ہے پیا، اوہنوں ہی گھر کڈھی کھڑی ہے۔ بھرجائی، اج خیر ہے، کاوڑ کیوں ہوندے وے؟ بس تیرے دن مک گئے ہن اس گھر چوں۔ بھرجائی، ایہہ کیا آہدے پئے وے؟ صحیح کہہ رہی ہاں میں۔ میں کیا ایہو سواں کم کیتے بھرجائی؟ توں کچھ کر نہ کر، توں نکل اس گھر چوں باہر۔ تیری خدمت میرے کول نہیں ہوندی، تیری ٹنگ ہیگی نہیں۔ بھرجائی، ایویں نہ کرو بھرجائی۔ نہیں تے ہور۔ اگر ٹنگ نہیں تاں ایہہ میرا کیا قصور ہے؟ تیرا قصور ہی ہے نا بس۔ خدمت کرو بیٹھے منجی تے، ہر شے دیو اینوں۔ بھرجائی، ایہہ تاں اللہ پاک کریندے، اگر کہیں کوں کیویں جیویں کرے کرے۔ بس توں مینوں غصہ نہ دلا، اٹھ نکل۔ کیوں بھرجائی؟ اٹھ، میں کہہ رہی ہاں، اٹھ۔ کیوں؟ بھرجائی، میں نہیں کریندا۔ اٹھ، میں کہہ رہی ہاں۔ ایہہ کیا مسئلہ ہے بھرجائی؟ میرا کھوتا گھر ہے بھرجائی۔ توں نکل باہر بس۔ نہیں، کیوں کریندے پئے وے بھرجائی؟ نکل باہر۔ پتہ نہیں کتھوں، چل، ساڈے گھر نہیں رہنا توں۔ تیری خدمت میرے کول نہیں ہونی۔ بھرجائی، ایہہ کیا مسئلہ؟ کیا آہدے پئے وے بھرجائی؟ میں بھرا کوں آکھساں بھرجائی۔ چل نکل باہر۔ چل نکل باہر۔ چل نکل باہر۔ نکل۔ بس توں نکل باہر اتھوں۔ دوبارہ نہ آویں اتھے نظر مینوں، ٹھیک ہے نا؟ بھرجائی، میں نہیں کریندا، میں معافی منگنا۔ میں تیری دوسری ٹنگ وی توڑ داں گی، ٹھیک ہے نا؟ اگر توں دوبارہ اتھے نظر آیا۔ کیا قصور ہے بھرجائی؟ دفع ہو۔ علی، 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 کہاں ہو تم؟ علی نہیں میرے، علی کدھر ہے؟ علی کدھر ہے میرا بیٹا؟ دسو مینوں، نہیں مل رہیا۔ مینوں تاں نہیں پتہ علی دا۔ کی مطلب تینوں نہیں پتہ؟ کیسا پیو ہے تینوں، اپنے بچے دا نہیں پتہ ہیگا؟ او اتھے ہی تیرے کول ہی آیا، مینوں تاں نہیں پتہ۔ میرے کول سی، او تیرے نال گیا دا سی باہر، او حالے تک گھر نہیں آیا۔ ہائے، میرے بچے نوں کچھ ہو تاں نہیں گیا؟ ہویا کچھ نہیں ہے، لیکن اوہنوں میں یتیم خانے چھوڑ کے آیا۔ یتیم خانے چ؟ کیوں میرے بچے نوں یتیم خانے چ کیوں؟ میں حالے تے میں ہیگی نہیں سی۔ کیسا باپ ہے توں ظالم؟ تینوں ایویں نہیں کرنا چاہیے سی۔ اج تینوں احساس ہو رہیا؟ او وی میرا بھرا ای، میرے پیو دا بیٹا ای، تے توں ہن رو رہی ہیں۔ او وی تاں میرا بھائی آہی نا، جینوں توں دھکے مار کے باہر کڈھ دتا ہے۔ میرے بیٹے دا کی بنے گا؟ کدھر ہے ہن؟ پریشان نہ ہو، بیٹا تیرا گوانڈھیاں دے گھر ہے۔